شان نہیں تے ہور کی ہے وہ جن دے قدماں نو بوسے دین واسطے اللہ دا عرش ترسدا ہے اس نبیاں دے امام نے اپنی بیٹی نو بوسے دتے ہوئے نے ہور کی سن دے یار ساڈے کول تے اے ہوئی محبت بریاں گلاں نے بھائی اے ہوئی پیاریاں گلاں نے نا پاکاں دیاں گلاں نے ہور کوئی نہیں ساڈے پلے اے راضی ہو گیا تے بیڑے پار لگ جان گے اے راضی ہو گیا اوے قبر وچ بھی فرشتے حیا کرن گے اے راضی ہو گیا اوے قبر حشر دا کوئی فکر نہیں اوے قبر دے وچ بھی جاواں گے تے عزتاں ملن گیاں ایتھے بھی انہاں دا ذکر کرتا رہ دنیا تے بھی اللہ عزت عطا فرمائے گا قبر وچ بھی عزت عطا فرمائے گا تے حشر وچ بھی اللہ عزت عطا فرمائے گا ہر جگہ تے اللہ جی انہاں دے غلام بنیے انہاں دی غلامی دا پٹا جڑا ہے اپنے گلے دی زینت بنا یارا ایتھے بھی اللہ عزت دے گا قبر وچ بھی عزت دے گا حشر وچ بھی عزت دے گا اما جی دا مقام اتنا جے ایک مرتبہ فرمایا نا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تو بدعۃ منی فمن ابغضنی اوے لوگو سن لو میری بیٹی فاطمہ جڑی ہے میرے جگر دا ٹکڑا ہے میرے جگر دا ٹکڑا ہے جن نے فاطمہ نو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا جن نے میں محمد نو ناراض کیتا انہیں خدا نو ناراض کیتا اور جن نے میری بیٹی نو راضی کیتا انہیں میں محمد نو راضی کیتا جن نے میں محمد نو راضی کیتا انہیں خدا نو راضی کیتا کوئی آ رہی جی سمجھ اجے میں تو بڑا پینڈا کرنا ہے یہ کوئی جذباتی گل نہیں نماز پڑھانی اجے قرآن پڑھنا ہے سوا سپارہ پڑھنا ہے تے تسی کی کرنا ہے تسی سبحان اللہ کہنا ہے نا جی جھولا بھی جھلدا پیا ہے حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا آپ حیران نے پریشان نے عجیب نظارہ ہے عجیب منظر ہے چکی چل دیئے دانے پیر نے دانے پیر کے آٹا نکلدا پیا ہے آٹا سمیٹا بھی جا رہا ہے حسنین کریمین دو میں شہزادے جھولے دے اندر نے جھولا بھی جھلدا پیا ہے حضرت ام ایمن دوڑ کے نبی پاک دی بارگاہ وچ چلیاں گئیاں جا کے عرض کر دیاں نے سونےاں ودوہا دے مکھڑے والے آ واللیل دیاں زلفاں والے آ اے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اج عجیب نظارہ ہے سیدہ زہرا پاک دے گھر دے اندر عجیب نظارہ ہے آقا میں گئی سا میں عجیب منظر ویکھے آئے آقا سیدہ جڑیاں نے آرام فرمان دیاں پیاں نے چکی چل دی پئی ہے دانے پیر نے آٹا نکلدا پیا ہے آٹا سمیٹیا جا رہا ہے حسنین کریمین دا جھولا بھی جھلدا پیا ہے آقا اے راز کی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑے ویلے انی گل سنی میری سرکار مسکرائے میری سرکار نے تبسم فرمایا میرے آقا فرمایا اما اس واسطے تینو اپنی بیٹی دے گھر وال ٹوریا سی تینو پتا چل جائے کہ نبی دے گھر والیاں دی شان کنی ہے نبی دے گھر والیاں دا مقام کنا ہے حضرت ذوالفقار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اما تو کہنی ہے چکی چل دی پئی ہے چلان والا نظر نہیں آ رہا دانے پیر نے دانے پان والا نظر نہیں آ رہا آٹا نکلدا پیا ہے آٹا سمیٹن والا نظر نہیں آ رہا حسنین کریمین دا جھولا جھلدا پیا ہے جھولا جھلان والا نظر نہیں آ رہا حضرات ذوالفقار نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اما اے چکی چلان والے کوئی اور نہیں دیا
ہورا آئیاں نے، ہورا چکی چلا رہیاں نے، دانے پا رہیاں نے، آٹا سمیٹ رہیاں نے، حسنین کریمین دا جھولا جھلان والے کوئی عام نہیں دے، اللہ دے فرشتے آئے ہوئے نے۔ پیچھے لیا، پیچھے جتے گا سیاں حق چاریا زندہ باد، زندہ باد، زندہ باد، مرد آباد۔ اے جے سیدہ دا مقام، اے کیے تھوڑا بریک کرو انہوں، اے جے سیدہ دا مقام۔ ایک اور آپ دی کرامت، آپ دی فضیلت سنائیے جی۔ حضرت سیدنا عثمان غنی ہے، تسی واقعہ سنیا ہے، بڑا ہی سنیا ہے کہ آپ نے نبی پاک دی دعوت کی تھی۔ کی تھی؟ نبی پاک دی دعوت کی تھی حضرت عثمان پاک نے، حضور دے دماد نے، حضور دے کی نے؟ دماد نے۔ تو جدو دعوت کی تھی نا، تو نبی پاک علیہ السلام دعوت دا وقت آ گیا، حضور آؤ میرے گھر دعوت ہے۔ نبی پاک چل پے، اپنے ویڑے چو، اپنے کاشانہ مبارک چو جدو نکلے، عثمان پاک پیچھے پیچھے حضور دے قدم گندے جا رہے نے۔ عثمان غنی حضور دے قدم گندے جا رہے نے۔ جدو حضور عثمان غنی دے ویڑے چلے گئے، دعوت دسترخوان لگ گیا، کھانا لگ گیا، تے علی پاک بھی موجود سن، حضرت مولا علی پاک بھی موجود سن۔ عثمان پاک دے کولو پیر پائیاں پوچھیا، عثمان پیچھے پیچھے کی کردے جا رہے سا جے؟ انج لگدے تسی کچھ کہندے جا رہے جے، کوئی گنتے جا رہے جے۔ عثمان پاک کہنے لگے، میرے پیر پائیو، اے میرے دل دی منشا سی، میرے دل دا ارادہ سی، خواہش سی، تمنا سی کہ جدو مصطفیٰ اپنے ویڑے چو نکلے تے جننے قدم سونا ٹر کے میرے ویڑے آوے، اونے قدم جڑے نے میں انہاں قدمہ دے گنتی دے برابر میں غلام آزاد کر دے مانگا۔ کی گل ہے نو یار، اونے گنتی دینے قدم چل کے سونا آوے، اونے میں غلام۔ توجہ گل بڑی مزے دی سننا لی، سیدہ دا مقام ویکھیا جے، سیدہ فاطمہ دا، اونے قدم میں غلام آزاد کرنا، تو یقیناً حضرت عثمان پاک نے اونے غلام آزاد کر دیتے۔ او میں سنو، غلام آزاد کر دیتے جی۔ علی پاک دعوت تو فارغ ہو کے کر گیا، دعائے خیر کیتی گئی، علی پاک کر گیا تے کہن لگے، ہن گل شروع ہو گئی جی، توجہ کریا جی، اما جی دا مقام کنا دیکھو۔ علی پاک کر گیا تے کہن لگے، فاطمہ آج عثمان نے نبی پاک دی دعوت کیتی ہے، آج عثمان پاک نے نبی پاک دی کی کیتی ہے؟ دعوت کیتی ہے۔ فاطمہ دل تے میرا بھی کردہ ہے کہ نبی پاک دی دعوت کریے، سونا ساڑھے ویڑے بھی آوے۔ علی پاک کہہ رہے ہیں، اما جی فاطمہ نو اپنی زوجہ محترمہ نو، اما جی نو کہہ رہے ہیں کہ اے فاطمہ آج عثمان نے دعوت کیتی، میرا دل کردہ ہے کہ اسی بھی دعوت کریے، آج اسی بھی دعوت کریے۔ حضرات اما جی فاطمہ کہنے لگے، میرے سرتاج علی دل تے میرا بھی بڑا کردہ ہے، لیکن تو انہوں پتہ ہے کہ ساڑھے کل انہیں وسائل ہی نہیں ہے، ساڑھے کل تا نہ گندم ہے، نہ جو ہے، نہ منکہ ہے، کوئی شے بھی نہیں، ایک پلیٹ آٹے دی بھی نہیں ہے۔ اے نے فقر کرنے والے کوئی انہا کول ہوئے تے دوسرے نو عطا کر دیندے نے، آپ صبر تے فقر کر دینے، صبر کر دینے۔ تے اما جی فاطمہ کہن لگیاں، جی علی جے تہاڈی خواہش ہے، تمنا ہے تے تسی نبی پاک نو انوائٹ کر رہا ہو، دعوت دے آؤ، جاؤ۔ تے فاطمہ حضور آ گیا تے
हजूर दे खाने का बंदोबस्त किवें होवेगा? अम्मा जी फातिमा कहन लगे तुसी जाओ तो सही, अल्लाह खैर करेगा। बड़ी मेहनत की इस बात नूं मैं याद करन दी, ते तुसी भी तवज्जो नाल दाद देनी, सुन के देनी, एवें नहीं जुमले सुन के दिया जे। अम्मा जी फातिमा कहन लगे अली पाक जाओ तो सही तुसी, अल्लाह पाक खैर करेगा। अली पाक गए, आका दी बारगाह च अर्ज कीती, या रसूल अल्लाह अज दोपहर दा खाना मेरे वाले, अज तुहाडी दावत मेरे वाले, ते नबियां दे इमाम ते रसूलां दे सरदार तेरे मेरे करीम आका अलैहि सलाम ने फरमाया, जिन्ने भी सहाबा गुलाम बैठे सन, आका ने फरमाया भी अज सारियां दी दावत अली घर जे। हाँ हाँ क्या बात है जी। एक मिनट मैं माशाल्लाह खुश रहो, बस बेटा मैनू वक्त दे थोड़ा जा, टाइम थोड़ा, बिल्कुल मुख्तसर गल करिए। अली पाक दे घर च दावत, सारे सहाबा वक्त आ गया, ते नबी पाक अपने गुलामां नूं लैके अपनी बेटी फातिमा दे घर दावत खान वास्ते आ गए, दावत खान वास्ते आ गए। ए साथ नहीं देंदा पिया, ओ मैं सुन लो गल, तवज्जो करो। हज़रत अली पाक इधर कर तवज्जो। अली पाक जदों नबी पाक घर तशरीफ ले आए, ते अम्मा जी सैयदा फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैहा एक कमरे दे अंदर चलियां गईयां, जाए नमाज यानी मुसल्ला बिछा लिया, ते सजदा रेज हो गईयां, ते अल्लाह दी बारगाह च गिड़गिड़ान लग पईयां, रोवन लग पईयां, आहो बका करन लग पईयां, मेरे मालिक तेनू ते पता है ना साडे घर दे विच तां कोई चीज़ खाण वास्ते भी नहीं है, एक रोटी दा लुकमा भी नहीं है, ते सोहणिया मेरे मालिका जेड़ा मेरे घर अज मेहमान बन के आया कोई आम नहीं दा आया। इस तो सौखे लफज मेरे को कोई नहीं बई कि तुहानू समझा सका। तवज्जो करया जे। हजरत अम्मा जी रो रही ने, गिड़गिड़ा रही, मौला मेरी अज लाज रख ली, अज मेरिया शर्मा रख ली, तेरा महबूब आया है, मेरा बाप अपनी बेटी दे घर मेहमान बन के आया है, ते नाल अपने सहाबा नूं भी गुलाम भी आए ने, मालिका अज तू ही करम करना ही, फजल करना ही, अज मेरे उत्ते करम दी बरखा बरसा दे। अम्मा जी रो के ते दुआ करके ते आपने ना देचकियां जिहड़ियां असीं चुल्हे ते रखियां, हंडिया चुल्हे ते रखी, उत्ते टकना खाली खाली रो रो के, आहा खाली खाली रख दित्तियां चुल्हे दे उत्ते, ते नाल की कह रही ने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा नूं बिठाओ खाना तैयार है। आहा क्या बात है जी, क्या बात है तुहाडे सुनन दी भी ते मेरे सुनावन दी भी जी। हैं हज़रत अम्मा जी सैयदा फातिमा तो ज़हरा सलामुल्लाह कहने लगे, या रसूल अल्लाह अब्बा जी अपने गुलामां नूं सहाबा नूं बिठाओ, दस्तरखान बिछाया गया, बिठाओ, खाना तैयार है, खाना लैके आ रही हैं। हज़रत अम्मा जी ने वो हंडिया चुल्हे तो उतारी, देचकियां चुल्हे तो उतारियां, ते जदों उत्तों ढक्कन चुकिया ना जी, ते वो सारियां भरियां हुई खाने दे नाल, सारियां खाने दे नाल भरियां, प्लेटां दे अंदर जो भी माहौल दे मुताबिक सी, कौलियां प्लेटां दे अंदर जिहड़ा सी खाना पाया गया, सालन पाया गया, सहाबा दे अगे रखा गया। नबी पाक ने फरमाया गुलामां नूं, ओए गुलामो ओए अज खा लो, ओए अज अली पाक दे घर आए जे, खाना रज के खाया जे, सैर होके खाया जे, रज के खाया जे, अज मेरी बेटी दे घर आए जे, मेरे अली दे घर आए जे, सहाबा रज के सैर होके खाया जे। सारे सहाबा खा भी रहे ने, ते नाले मेरे बुजुर्गों पता ही की कहंदे ने, अर्ज करदे ने, या रसूल अल्लाह अज खाने दा लुत्फ बड़ा आंदा पिया है, अज खाने दा मजा बड़ा आ रहा है, अज खाने दे अंदर इन्ना ज़ायका पहले कदी ऐसा खाना नहीं खादा जेहो जा अज अली पाक दे घर ते अम्मा जी फातिमा दे घरों खाना खा रहे हैं। ये जा असी पहले कदी भी नहीं इन्ना लजीज ते इन्ना ज़ायकेदार खाना पहले असी नहीं खादा। सोने बड़ा ही मजा आ रहा खान दा। मेरी करीम आका अलैहि सलाम ने फरमाया, ओ गुलामो पता जे खाना कित्थों आया? आहा
او غلامو پتہ جے کھانا کتھوں آیا ہے؟ یا رسول اللہ اللہ و رسولہ عالم، سونا اللہ تے اندر رسول ہی بہتر جاندہ ہے، سانو کوئی پتہ نہیں کتھوں آیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اوے غلامو میری بیٹی ہوئے، میری بیٹی نے اللہ دی بارگاہ سجدہ ریز ہو کے رو کے دعاواں کیتیاں نے، تو انہوں پتہ ہے کہ میری بیٹی دے گھر تک کلو جو بھی نہیں ہے، میری بیٹی دے گھر تک گندم بھی نہیں ہے، منقہ بھی نہیں ہے، وہ کوئی شے نہیں، آٹا بھی نہیں ہے۔ میری بیٹی نے اللہ دی بارگاہ گڑا کے دعا کیتی ہے کہ مولا اج میریاں شرما رکھ دی، اج میرے تے کرم کر دے۔ صحابہ ایک کھانا پتہ ہے کتھوں آیا ہے؟ صحابہ میری بیٹی نے رو رو کے دعاواں کیتی سن، اللہ نے جنت وچوں کھانے دا بندوبست فرما دیتا سی۔ خوش رہو یار، اللہ سیدہ دے ذکر دے صدقے اللہ ساڑھے سب دے ماں باپ دی بھی اور ساڑھی بھی اللہ بخشش فرما دے بھی۔ پھر کھانا تناول فرما کے صحابہ نے کھانا سیر ہو کے کھادا، نبی پاک جانے جانا نے بھی کھانا سیر ہو کے تناول فرما لیا، تے پھر اجے سیدہ فاطمہ نے کھانا نہیں کھادا، پھر اندر کمرے چ تنہائی بچ چلیاں گئیاں، جائے نماز بچھا لیا، مصلی بچھا لیا، پھر رومن لگ پیاں، میرے مالکہ جی اگے میری وہ گل من لی تے ایک ہور عرض کرنی ہاں۔ اسی ویکھے ہے عثمان نے دعوت کیتی ہے نا، تے جنہ تیرا محبوب اپنے ویڑے چو چل کے عثمان دے ویڑے آیا ہے، انہیں قدم اللہ دے نبی دے قدمہ نے گنتی دے برابر جنہیں قدم چل کے آئے نے، انہیں عثمان نے غلام آزاد کر دیتے نے۔ سونے اسی غلام آزاد کرن جوگے نہیں دے، ساڑھے کو لینی توفیق نہیں دی، اینی استعداد نہیں، لیکن ہون تیری بگڑی بن گئی میری بن گئی، توجہ کرنی ہے۔ اے جملہ میں کھڑے ہوں کہ حضرات زیباکار اماں جی نے کہا کہ میرے مالکہ جی میں پہلے کرم کیتا ہی کھانا جنت بچوں بندوبست کر دیتا ہی، ایک ہور عرض کرنیاں میں نو خالی نہ موڑی۔ عثمان نے نبی پاک اپنے ویڑے چو چلے، اوتھو چلے تے عثمان دے ویڑے جننے قدم نبی چل کے آئے، عثمان نے انہیں قدمہ دے برابر غلام آزاد کیتے نے۔ حضرت اماں جی فاطمہ رو کے عرض کر دی نے، اے میرے مالک میرے کو لینی استعداد نہیں، ساڑھے کو لینی طاقت نہیں دی، لیکن دعا ایک کرنی جننے سونا اپنے ویڑے تو چل کے میرے ویڑے آیا ہے، جننے قدم چل کے آیا ہے، میرے مالکہ میری التجا قبول کر لیں، انہیں میرے ابا جان دی امت دے وچوں ایک قدم دے بدلے میرے ابا جان دی امت دے گناہگارانو ایک قدم دے بدلے گناہوانو معاف فرما دے۔ اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ زندہ باد۔ آجے گل نہیں ختم ہوئی، توجہ کرے آجے اللہ نے جدو اے فاطمہ نے جے اپنے سے چہرے تے ہاتھ نہیں پھیریا، اللہ نے جبریل نے کہا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا کہ سدرہ دیاں بلندیاں چھڑ جلدی چلا جا، میرے محبوب دی جا کے پیغام سنا دے، خوشخبری سنا دے، سونیا تیری بیٹی اے دعا کر دی پئیے کہ جنہ میرا بابا اپنے گھر تو چل کے میرے ویڑے آیا ہے، اے میرے مالکہ انہیں میرے بابے دے ہر قدم دے بدلے میرے بابے دی امت دے وچوں گناہگارانو جہنم تو آزاد فرما دے، آزاد فرما دے۔ جبریل جا پیغام میری طرف لے جا، میرے محبوب نو کہہ دے تیری بیٹی نے تے میری بندی نے تا اے دعا کیتی ہے، اوہ ساڈا اے محبوبہ ساڈا کرم والا دریا کوئی چھوٹا، اے محبوب اے پیارے حبیب اوہ ساڈا کرم والا، جبریل
جا میرے محبوب نو کہہ کہ اے محبوب اللہ فرما رہا ہے کہ ساڈے کرم دا دریا جڑا کوئی چھوٹا تیری بیٹی نے تواڈے جننے قدم چل کے آئے ہو انہیں ایک ایک قدم دے بدلے کہہ رہی ہے کہ میرے بابے دی امت وچوں جڑے گناہگار نے انہاں نو جہنم دی اگ تو آزاد فرما دے. ٹھہرے جے سنو اگے سنو. اے محبوب اسی کہنے اسی اپنی بندی فاطمہ تے تیری بیٹی تے راضی ہاں وہ ایک کہہ رہی ہے تے اسی اپنی طرفوں کہہ رہے ہیں ساڈی رحمت جوش وچے اسی کہہ رہے ہیں اے تیری بیٹی ایک ایک قدم دے بدلے کہہ رہی کہ ایک ایک غلام جڑا ہے جہنم تو آزاد کر دے. اے محبوبہ اسی تواڈے ایک ایک قدم دے بدلے ایک ایک ہزار بندہ جڑا گناہگار ہے تواڈی امت دا آزاد فرما چھڈیا جائے. اللہ اکبر کیا بات ہے. عزیزو بگڑی میری بن گئی تواڈی بن گئی ہے. ایک ایک قدم دے بدلے ہزار ہزار حضور دی امت دا گناہگار جہنم تو اللہ آزاد فرما کے جنت وچ داخل فرما دے گا. مسلمان بھائیو پھر فاطمہ دا مقام کی ہے تو ہے باغ نبی کی بہار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ تو ہے باغ نبی چہرہ نبی کا جب سرخ ہو جائے چہرہ نبی کا جب سرخ ہو جائے ہوتی ہے جب تم بے قرار فاطمہ جب تو بے قرار ہوتی ہے جب تو حرم علی اور بیٹی نبی کی تو حرم کہندے نے بیوی نو تو حرم علی اور بیٹی نبی کی. سنو تین ہی رشتے ہوندے نے عورت دے بیٹی ہوندی ہے پھر بیوی ہوندی ہے پھر ماں ہوندی ہے. اے بیٹی ویکھو نبیاں دے امام دی بیوی کندی ہے اولیاء حضرت علی المرتضیٰ ولیاں دے امام دی تے ماں کنہ دیئے حضرت امام حسن پاک تے سید الشہداء امام حسین پاک دی ماں ہے. تو حرم علی اور بیٹی نبی کی تو حرم علی اور بیٹی نبی کی ہے جبریل تیرا پہرے دار فاطمہ ہے جبریل تیرا ہے جبریل تیرا پہرے دار فاطمہ ہے جبریل. عزیزو اے بڑیاں بابرکت کڑیاں نے رحمت والیاں کڑیاں نے. ایک چھوٹا جا انعام چھوٹا جا نسخہ چھوٹا جا تحفہ ہے چھوٹا ہے لیکن اجر بڑا وڈا ہے. اے میرے ورگے جڑے میرے بزرگ سیدھے سادے جڑے جنہاں نو زیادہ نہیں آندا اللہ سب نو میرے تو سارے چنگے ہو. ایک میں گل کر رہا پیا کہ جڑے سیدھے سادے جنہاں نو زیادہ قرآن نہیں آندا تھوڑے صورتاں آندیاں نے تے انہاں واسطے جڑے اس تو بھی درویش آدمی نے اے انہاں واسطے بھی ہے. توجہ کریا جے اوے سنو جیڑا ماہ رمضان مبارک دی نماز ہر روز نماز عشاء تو بعد نماز عشاء تو بعد جیڑا 3 مرتبہ کلمہ طیبہ پڑھے گا اللہ اس نو 3 انعام عطا فرمائے گا.
یہ بڑا نسخہ آسان ہے. میں چیز او یاد کر کے اتنے آنا کہ جیڑی آسان ہوئے میں بولا تے میرے بزرگاں جواناں بھائیاں یاد ہو جاوے. توجہ کریا جے. ہون جدو نبی پاک دا غلام، نبی پاک دا دیوانہ، نبی پاک دا مستانہ، او شمع رسالت دا پروانہ جدو پڑھے گا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایک مرتبہ پڑھے آنا تے اللہ ان دے سابقہ گناہ معاف فرما دے گا. ویکھ لو کنا آسان ہے. توجہ کرو. جدو دوسری مرتبہ پڑھے گا نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، جدو دوسری مرتبہ پڑھے گا نا اللہ اس بندے نو دوزخ تو آزاد فرما دے گا. آہا. جدو تیسری مرتبہ پڑھے گا بزرگان دین نے فرمایا جدو تیسری مرتبہ پڑھے گا اللہ اس بندے نو جنت دا مستحق فرما دے گا. کلمہ تا اسی پڑھ دیں ہاں. کیوں جی؟ کلمہ تے اسی پڑھ دیں ہاں. کنا آسان نسخہ ہے، اجر کنا وڈا ہے جی. خاص برکت کیندی ہے اس رمضان مبارک دی برکت دے نال. اے نسخہ ہے کہ ایک مرتبہ پڑھے گا تے سارے گناہ معاف ماضی دے، تے جدو دوجی مرتبہ پڑھے گا دوزخ تو آزادی، تیسری مرتبہ پڑھے گا جنت دا حقدار بن جائے گا. تے میرے عزیزو اے کڑیاں اے لمحے انہاں نو فضول نہیں، سستی اندر نہیں، غفلت اندر نہیں. ویسے تے تسی جان دیو سونے نے فرمایا اے ساڈے واسطے انعام تے انہیں اعزاز کیوں مل دینے پہ؟ اے نبی پاک دے نلین شریف دا صدقہ ہے کہ روزے دار روزہ رکھ کے کوئی عبادت نہ کرے، نماز پڑھے وہ فرض ہے لیکن یعنی روزہ رکھ کے سو جائے. سونے نے فرمایا ان دا سونا بھی عبادت ہے. اللہ تعالیٰ سانو سب نو میرے سمیت سانو سب نو اے برکت والیاں رحمت والیاں کڑیاں اے فیوز و برکات اللہ سانو سب نو نصیب فرمائے جی. اللہ تعالیٰ ساڈا سب